ملک جی، بڑی گرمی پئی پوندی۔ گرمی دا موسم جو ہے بچہ، تے گرمی تے پونی ہے۔ اکبر، ہاں۔ ایہہ تھوڑے گھد لے کر جوانا، ایہہ باہر سٹیندیاں، ویہدا پیاں، توں پٹھے تے لبھدے کوئی نہیں پئے۔ نہیں ملک جی، او منہ مارے نے تاں ہی باہر گئے نے پٹھے۔ چندرا تے ویہدا پیاں، جیہڑی راتی چندرے کار کیتی ہے تے پٹھا تاں رہیا کوئی نہیں۔ اس واسطے جوانا، ایہہ ویہدا پیاں سارے ونجاپے پئے پٹھے۔ اس واسطے تھوڑے گھتے کر، جیہڑا ہے نا باہر سٹیندیاں نے۔ آ پھوسیاں شوسیاں ذرا ہٹا دیویں۔ اچھا۔ ویہدا پیاں، ایہہ سارے باہر جیہڑے نے، ایہہ سٹ دیندیاں نے۔ ایہہ ملک جی بچہ۔ آ نکا بھوئیں جیہڑا ہے نا، ایہہ وی چھاں تے رکھ سٹو۔ اچھا۔ تے وت کنک ٹائم ہی ہے اتنی واہ واہ۔ سکھری جیہڑی کنک دی لاہندی نا، او وت جیہڑی نا وڈھ لے۔ چلو۔ ایہہ بھونگ کے سائیڈ تے رکھیے۔ ہاں، سائیڈ تے رکھا چھوڑ۔ اچھا۔ تے تسی ول ٹرو ڈیرے تے۔ ہاں۔ میں ہن ڈیرے تے ویندا پیاں۔ تے ایہہ جیہڑے نا باقی کترا جیہڑا پیا گھر تے، تے میں وت ڈیرے تے نا پچھوں داتری لئی آویں۔ چلو میں لے آواں۔ ہاں، داتری لے تے آ ونجی۔ اچھا۔ ہاں۔ گرمی وی بڑی۔ خیر خیریت ہے؟ ٹھیک ٹھاک ملک جی۔ رمضان شریف وی ٹھیک ویندا پیا ہے؟ جی ہاں، ٹھیک۔ ایہہ آ کہ لاک ڈاؤن they ختم ہو پوندا نا۔ جی ہاں ملک جی۔ تے وت کوئی حساب کھاتا روزگار دا ہی لگ پوندا۔ جی ہاں۔ نہیں تاں اونج۔ ہاں ملک جی۔ ہاں، گھت آیا ہے؟ جی ہاں، گھت آیا پٹھے۔ اچھا۔ تے کترا جیہڑا پیا ای، او وی گھت آیا ہے؟ ہاں، پٹھے شٹھے کے کون آیا جیہڑے پئے آنو۔ اچھا۔ تے گرمی پوندی پئی بڑی ملک جی۔ اچھا۔ روزہ اے، پتہ تے تہانوں۔ اچھا، روزہ ای؟ ہاں، مینوں دیو تسی اجازت۔ ہاں۔ جے میں وینا گھر ہو۔ اجازت لے تے وت توں کدے وینا ہے؟ ملک جی، روزہ اے، پتہ تے تہانوں۔ اچھا۔ تے جھٹ سارا آرام کرنا میں ونج کے۔ اچھا۔ ہاں جی، روزہ اے۔ آرام کرنا یا تے بس سویرے ہی نہ وے آ، ہن جے کنک دا تینوں آکھیا تے ہن تینوں آرام یاد آ گیا ہے۔ نہیں ملک جی، پتہ نہیں بھائی، اے سال دے وچ ہک مہینہ آندا وے۔ جی ہاں۔ تے اے وت فرض ہوئے ساتھ روزے۔ او تاں بچہ گل ٹھیک ہے، پر اے ہن کے کریے، ساڈی مجبوری ہوئی، جٹاں دی مجبوری ہے۔ جی ہاں ملک جی۔ کنکاں کھلوتیاں ہن، تینوں آپ نوں پتہ ہے جی، دو پڑ گاہن والے کھلوتے ہن۔ تے اے تاں نہیں وا، توں ہی کم کر، مہینہ چھٹی لے لے، جیہڑا رمضان دا مہینہ ہے۔ نہیں ملک جی۔ تے گھر بیٹھا کر وت، روزے رکھے کر، ہور وت اسی کے ستے تے کوئی نہ کر۔ ملک جی، وت گزارا نہیں نہ ہوندا وت۔ گھر جا ہوئے، جاتک بال، بھیناں بھرا ہوئے۔ اوئے، او تے گل جوانا ٹھیک ہے، پر ساڈی مجبوری اتھوں کوئی شے کھٹنی کماونی ہے تے تاں توانی دیونا ہے، تہاڈا بچے نا پیٹ پلنا ہویا۔ او جیہڑا میں کیتی وینا، اچھا۔ میں اسے وقت سویرے سویرے آ وینا، میں روزہ ہوندا وے، تے روزے نال دوپہر کم نہیں ہوندا۔ اچھا۔ تے اے وت کنک ہن جیہڑا کنک دا وت وکھرا بندہ ہور رکھاں کنک واسطے؟ نہیں ملک جی، لاوے لے لو نا۔ میں تو مسیں ڈنگراں دی ہوندی۔ لاوے لے گیا تو پچھے پسند کے بہسی۔ نہیں ملک جی، اے سال دے وچ آندا ہے۔ ایہدے وچ تسی وی روزے رکھے کرو۔ وت وی فرض ہے نا۔ فرض تے ہن بچے، او تاں کوئی مسئلہ نہیں، تینوں پتہ میں تاں ساہ the problem ہے تے تریہہ بڑی لگ پوندی ہے۔ تریہہ تاں ملک جی، اے صدقہ ہوندا وے جسم دا۔ جی ہاں۔ اے سانوں مسلماناں نوں کرنا چاہیدا وے، اے ساتھے فرض ہے روزے۔ چلو بچے خیر ہو، شالا کوشش کرساں رکھن دی اگاں۔ جی ہاں۔ چھورا گلاں ہی کریندا ونجو۔ ہاں۔ تے پانی دے گلاس میں پیوا سٹو۔ جی، کوئی خدا دا خوف کرو، میں روزہ وے۔ روزہ یار، ہن جنہاں نہیں رکھیا، انہاں تے پیونا وی ہے، تینوں پتہ ہے، مینوں تریہہ the problem ہے۔ لگدا تاں اے ملک جی، میں تہانوں روزے نال پانی لیان کے دیونا وا۔ آ، گلاس لے آ تے پانی لیا دے۔ چلو میں تہانوں، ایہو وڈیاں والی کریں تے او ڈاڈھیاں والی۔ نہیں، نہیں، کوئی نہیں، وڈیاں والی کریں۔ پورا آواں، توں ایں کم کر، او میری گل سنو، وت پانی نہیں تیرے کول دکھدا تاں۔ ہاں۔ داتری چا لے۔ ہاں۔ پر کنک در لگ ونجا، میں آ نکے نوں گھلینا ہے، پانی میں لیا دیندا ہے۔ ہاں، چلو میں آ، توں کنک در ویندا وی سدھا۔ ہاں، ونج نکے توں گلاس پانی دا لایا یارو۔ بھرا کالیا سنا۔ ٹھیک بھرا وڈا، کے حال ہے؟ ٹھیک ٹھاک، شکر ہے۔ سنا، روزے کیسے گزردے پئے؟ روزے ٹھیک ہن۔ بڑا تھکیا تھکیا لگدا پیا، خیر ہووے؟ بس خیر ہی ہے، تینوں پتہ تے مہینہ روزے دا چڑھیا ہویا وے، مبارک مہینہ چڑھیا ہویا وے۔ بالکل بھائی، بالکل۔ روزے چھوڑے میں کدی نہیں۔ جنہاں کول رہیا ہویا نا، میں راکھ رہیا ہویا۔ او ذلیل بڑا کیتی کھلوتے نیں، کرنی پوندی پئی۔ بھا وڈا، جنہاں کول توں تے رہیا ہویا نا، ہاں۔ انہاں رکھے روزے ہی کدی نہیں۔ اچھا۔ نہ انہاں کدی پڑھیاں نمازاں۔ ٹھیک ہے۔ تے توں تاں بندے ہی بڑے بھیڑیاں کول رہ پیا، توں کیویں انہاں کول پھس پیا میرا بھرا؟ بس یار، مجبوری آئی۔ راہنا تے کتھاں ہے، وت کرنی تاں ہوئی۔ تے وت ہن سال اے نبھیندے آں۔ اگاں وت اللہ خیر کریسی، کتے ہور تے وت۔ تے ہن کدھر رلکیا ہاں؟ ہن آ کنک دا کلہ وے، اے جنے واڈھا ہن پٹھے شٹھے کر رہے آں۔ پٹھے وڈھ کے، کتر کے، گھت کے، تے کھوا کے ڈنگراں نوں چھاویں بدھا وے۔ تے ملک ہوراں کولوں اجازت منگی، بھائی میں روزہ تے مہربانی کرو۔ نہیں جانے توں ونج تے کنک وڈھ آ۔ میرا بھرا، تینوں میں اگے ایہہ گل پیا کرینا، نہیں نہ کدی روزے رکھے نے، تے نہ کدی نمازاں پڑھیاں۔ ہاں۔ ٹھیک ہے، اے تاں عید والے دیہاڑے ہی مسجد ول نہیں ٹپدے۔ چلو۔ ونج کے، چلو عید پڑھی آئیے۔ اللہ آپے انہاں نال کر لیسی۔ اللہ ہدایت دینے۔ تے ہن کدھر رلکیا؟ ہن کنک وڈھیندے آں۔ کنک تاں جن وڈھا کلہ اک رہ گیا وے۔ میں تاں آکھیا لائیاں کول وڈھاؤ، ساڈے کول کدوں وڈھیندی؟ سارے دن ڈنگراں دا ہی کرنا وے۔ کہ کھال بنھا وی ہویا۔ اکلا بندہ؟ اکلا بندہ، ہاں۔ جیڑھی وڈھیتی او تے وڈھیساں۔ کریندے پین، صاف صاف ظلم کریندے پین میرا بھرا۔ جیڑھی بھرا وڈھیتی وڈھیساں۔ ٹھیک ہے، وت آپے کرنی ہے ہن بھراوا، تے جیڑھی ہے سال اے تے کریندے آں نا۔ میرا بھائی، میں تاں پیسے لین آیا۔ چھورا، توں اتھاں ہی بیٹھا ہے۔ نہیں ملک جی، او مل گیا بھرا تے۔ نہیں، ایہو ہتھ رکھیا ہوئی تے وت تینوں روزہ لگنا ہے۔ توں جے بے ایمانی والا ہتھ رکھیا تاں میں کنک در گھلے ہویا، توں اتھے بیٹھا یار۔ نہیں، نہیں ملک جی، کوئی نہیں، بے ایمانی کوئی نہیں، میں ویندا پیا ہوں۔ نہیں تے کل توں آئی وت کیویں؟ تیں جیسا کڈھیا ہائی۔ اے وڈا بھرا ہے میرا۔ بھرا جی نکا میرا۔ اچھا۔ وڈا بھرا ہے میرا۔ وت تینوں ایہدی کوئی نہ کوئی متی توں دے کے، ہن متی کے دیندا بیٹھا ہے؟ ملک جی، میں کیہڑی متی دینی ہے؟ میں تاں پیسے لین آیا ہم کوئی تے بھئی افطاری دا سامان لین۔ نہیں، کوئی متی تے چونگا تے رلیاں ہوئیاں، ادوں ادوں کے کریندے او یا پیسے شیسے منگدا بیٹھا ہاں بھائی، افطاری دا سامان لیونا، ہور اس نوں میں کے چل، کوئی پیسے شیسے نہیں، کوئی افطاری شفطاری، توں چھورا جدوں وینا ہے نا اتھوں، کنک وڈھ تے۔ کوئی دیو نہ ملک جی، میں تاں وت شاماں تے لگا رہساں یا جس ٹائم لگا رہساں۔ گھر ونجے تے کوئی گھر نہ واسطے تاں افطاری لے کے ونجے نا۔ چلو گھر والا نہ پھڑا لیساں، توں آویں گھنٹے تک، کل آ، گھنٹے تک آویں تے میں ویساں اتھے ڈیرے تے، اتھاں ہی پرس شرس اتھاں ہی پیا ہے، توں آویں۔ توں میاں کنک ونج ڈیرے تے۔ یار چھوڑ، توں کنک دے ٹر نا۔ کل آ توں آویں گھنٹے تک، میں اک واری اگاں پھیرا مارن ویندا پیاں زمیناں نوں۔ واپسی ہٹدا تے بعد میں تیرے کول لے لویں میرے کولوں۔ تے ملک جی کدی روزے رکھے نے؟ اے یار روزے توں کے پتہ ہن افطاری دا سامان لے وینا، گھر اماں نہیں روزہ، نکیاں بہناں نہیں روزہ۔ سارا دیہاڑ منہ بنھ کے۔ میں نہیں روزہ، تے میرے وڈے بھائی نہیں روزہ ہے۔ دیو بھرا میرے نوں پیسے۔ اچھا۔ تے اے ونج کے کوئی انتظام کرے افطاری دا، میں تے وت کنک تے لگے جاواں۔ تسی کنک تے ویندا پیا ہے نا؟ جی ہاں۔ کنک ونج تے وڈھو، وت بنھو، ہاں۔ وت او گڈے جیہڑے آ ڈھو۔ ہاں۔ میں اتھے وینا تھریشر والے دا بندوبست کرے نا۔ ہاں۔ تھریشر لا تے دانے کڈھا تے، تے وت او ویچ تے۔ جی ہاں۔ وت تینوں پیسے دیساں تے وت جویں آکھیو انجے کر لیساں۔ ملک جی، وت تسی وڈھا ہی لئی۔ اچھا۔ تے گڈے ڈھوا ہی لئی تے گہا ہی لئی۔ کالیا۔ چل نا میرا بھرا، اسی چلیے۔ کالیا، کالیا، بندہ کھسکیندا پیا، میرا بندہ رہ گیا کھسکیندا پیا۔ توں بڑا بندہ غلط ہے کالیا، بڑا بندہ غلط ہے توں، ہے نا؟ میاں، تہاڈے جیہے پتر جیہڑے نا بنے بنے ہی رلدے ہن، سمجھ آئی؟ تساں ہک جا دی کی کرنی تے تاں تہاڈی پوری پونی، ٹھیک ہے نا؟ میں نا پتہ ہوندا نا، گل سن لے ملکا میری۔ اچھا۔ تے وت توں بے روزہ، بے نمازاں۔ اچھا۔ تیرے در میں رہنا ہی کوئی نہ۔ اچھا۔ میں تاں ہن کہساں ونج کے روزے جیہڑے فرض ہن۔ چل، چل میرا بھرا، چل۔ ہاں۔ چلو ونج تے رکھ وت، جیہڑا ہے نا بچیاں نوں پیٹ کی پوجا کر لویا، کھوا پیوا لویا ہے۔ ٹھیک ہے نا؟ بھلے دا دور ہی کوئی نہیں رہ گیا جی۔ ویکھو نا جن نال بھلا کریے، کھاندے آن، پیندے آن، اتھاں ہی ہوندے آن۔ چلو یار، اللہ وارث ہے، وت ساڈا وی اسی کر لساں وت آپ ہی۔ اونج ویسے ویکھیا ونجے نا تے گل تو کریندے ہن ٹھیک۔ ہٹا کٹا ہاں میں، اللہ پاک دا سارا کجھ دتا ہویا ہے۔ نماز روزہ کرنا چاہیدا ہے یار، نماز روزہ فرض ہے۔ تے اینوں کیوں بندہ جیہڑا ہے نا گستاخ بن ویندا ہے تے کیوں بندہ چھوڑ دیندا ہے؟ اس واسطے گل تو کریندے ہن ٹھیک ہو۔ چلو اللہ خیر کرے، کردے آں اج توں جیہڑا نا نماز روزے دا بندوبست کردے آں، تے اللہ پاک کرے خیر ہو، تے نماز روزہ شروع کرے۔